چوہدری صاحب محی الدین صاحب زندہ باد جی۔ فی الحال اک سوار کامیاب۔ شاہین کلب دے بیسٹ رائیڈر چوہدری اختر محمود گجر چیلیانوالہ آئے جی۔ لگ گجرا لگ۔ جی، شابا گجر، شابا۔ 4 نمبر میاں عبید اللہ گجر، چک نمبر 3، ضلع منڈی بہاؤالدین والا میاں عبید اللہ گجر۔ بڑا قیمتی راؤنڈ ہے، 2-4 دا مقابلہ۔ شاباش۔ شاباش۔ ہائے، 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 میاں صاحب۔ لو جی، آخری سوار ملک صدام حسین وٹو آ تاندلیانوالہ۔ نہ چکن والا سوار۔ سلپ ہے، تھرڈ پوزیشن چوہدری ولایت خان، مبارکاں جی۔ ولایت خان گجر صاحب مبارکاں۔ 2 نمبر کر کے تھرڈ پوزیشن کلیئر ہوئی۔ لو جی، مقابلہ آ گیا رائل اور شاہین۔ چوہدری نذیر احمد گجر صاحب جناب، تھرڈ پوزیشن دی مبارکاں۔ اور دوم تے دو سوار نیں۔ پہلا انعام 15,000، دوسرا انعام 10,000، تیسرا انعام 5,000 روپیہ۔ خان رئیس صاحب میان بانی کلب، سرپرست اعلیٰ کلب چوہدری ذوالفقار علی باگڑی صاحب، پریزیڈنٹ چوہدری طارق محمود نمبردار۔ سوار ہے جی، نمبردار صاحب توجہ۔ گراؤنڈ خراب نہیں کرنا، چار چار گھوڑے اکٹھے، فیر چار۔ شابا سوارانا، شابا۔ جی، شاہین کلب دے بیسٹ رائیڈر چوہدری اختر محمود گجر چیلیانوالہ، ضلع منڈی بہاؤالدین۔ حاجی چوہدری محمد اسلم صاحب دلو شریف، اپنے رائل کلب دی کامیابی، 200 روپے انعام، ٹیم کیپٹن شکریہ۔ مہر اشفاق الحسن نمبردار صاحب زندہ باد، اپنے رائل کلب دے بیسٹ سوار۔ مہر امیر علی عمرانہ صاحب اپنے سیکشنی سوار۔ امیر عمرانہ صاحب دی کامیابی، 500 روپے انعام۔ مہر اشفاق الحسن صاحب شکریہ، اپنے سیکشنی سوار دی کامیابی۔ جی شاہین کلب دے سوار چوہدری اختر محمود گجر آف چیلیانوالہ، ضلع منڈی بہاؤالدین۔ چوہدری طارق محمود نمبردار صاحب آف چک محمد، رائل کلب دے پریزیڈنٹ، اپنے رائل کلب دے سوار مہر امیر علی عمرانہ سیال دی کامیابی تے 500 روپے انعام۔ جی چوہدری اختر محمود گجر آف چیلیانوالہ، ضلع منڈی بہاؤالدین۔ شاہین دے بیسٹ رائیڈر سامنے ننے مجاہد چوہدری ہاشم حیات گوندل آف کوٹ بلوچ، منڈی بہاؤالدین۔ چوہدری اختر محمود گجر مس گئے۔ لو جی اول پوزیشن رائل کلب، تالیاں۔ باگڑی صاحب دے کلب دی اول پوزیشن، شاہین کلب دی دوم پوزیشن۔ گراؤنڈ خراب نہیں کرنا، چار چار گھوڑے اکٹھے۔ ہاں جی، ایہہ سوار ہن دسو جی۔ آؤ جی، میں۔ گوندل صاحب، میں کرنا۔ جناب میاں محمد رفیق صاحب آف چک محمد، اپنے رائل کلب دی شاندار کامیابی تے مبلک 500 روپے انعام۔ انار خان امرے والے، گھوڑا لے کے جلدی سرے تے پہنچو۔ بھائی رائل کلب دی اول پوزیشن ہے، حوصلہ افزائی واسطے زوردار تالیاں۔ Very good. مہر امیر علی عمرانہ صاحب، بہت بہت مبارکاں۔ سیٹھ شہباز صاحب زندہ باد۔ شاہین کلب the second position. چوہدری اختر محمود گجر آف چھیلیاں والا، ویل ڈن۔ چوہدری احسان اسلم آف تلو شریف، ماشاءاللہ، اپنے سوار دی اول پوزیشن تے ملک 500 روپے انعام۔ پہلا پسوال راجی کلب دی سرے تے موجود جی۔ ایہہ کوئی ناں پتہ تہاڈا کتھے؟ اک منٹ، نمبر دے دیو۔ 0345۔ کی نمبر جی؟ 0345۔ 0345۔ چوہدری ناصر اقبال پسوال، گھوڑا جابر۔ چوہدری محمد ایوب پسوال، گھوڑا ملوک۔ چوہدری فضل الرحمان، گھوڑا سجن۔ چوہدری ہارون خالد۔ واہ جی واہ، پہلا کلب، پہلی ٹیم، پہلی سیکشن، 12 نمبر the final. ایہہ الغنی والیاں the list ہے جناب، حاجی شیخ کامران نسیم صاحب سامنے موجود ہن، انہاں دا ہی کلب ہے۔ اے چاول چک لے، نکے ہوئے، اوہ وی چک لے۔ ہیلو بھائی ڈنڈے والے، ہیلو بھائی ڈنڈا، او یار بندے پچھے ہٹا نا۔ جناب، اناؤنس کر بیٹھے ہاں۔ چوہدری نواب خان بابکا صاحب، ذرا اتھے کسے دی یا ڈیوٹی لا فرما جو، ٹھیک ہے، اوکے جی۔ بلکہ اتھے نا۔ اگلی ٹیم اعلان کر دیں۔ اگلا کلب۔ گجر سٹار راجپال حیدری نیزہ باز کلب آف پاکستان ریڈی۔ نمبر 12، ٹھیک ہے جی۔ گجر سٹار لجپال حیدری نیزہ باز کلب آف پاکستان، ٹیم کیپٹن صوفی چوہدری نذیر حسین گجر آف پونا مالا، گھوڑا فخر چکوڑی میانی، چوہدری خضر حیات گجر آف چوہان نگر، گھوڑا محبوب، چوہدری عبدالمالک گجر سمیلا، گھوڑا۔ نہیں، 27، 28 توں زیادہ آسن۔ صوفی چوہدری نذیر حسین گجر آف پونا والا، ٹیم کیپٹن۔ چوہدری خالد محمود بھاؤ، چوہدری ہارون خالد، اچھے دوڑے تے 200 روپے انعام۔ پہلی ٹیم۔ ایہہ نمبر، 10 نمبر۔ ناصر پسوال بھاؤ، ماشاءاللہ، ٹیم دی کامیابی، 200 روپے انعام انہاں دے، 10 نمبر جی۔ چوہدری قیصر محمود گجر اتو والا، گھوڑا پرندہ، دوسری ٹیم۔ Team number 2، second team. ملاؤ جناب، ملاؤ تے سٹارٹ لو۔ شاباش۔ ہاں، اسے چکر تے سٹارٹ لو جی۔ او چل بھائی، او مرونڈا۔ نہیں بھائی، نہیں، اگے چل۔ او بڑے زندگی بندہ اکی وارے بہندا تے کو بہہ ویسے۔ ویل ڈن، واہ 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 واہ، شابا مشکی شابا، زندہ باد۔ آؤٹ، تیسری ٹیم۔ چوہدری سجاد احمد نمبردار صاحب دے اچھے دوڑے تے 200 روپے حوصلہ افزائی۔ چوہدری مظہر اقبال گجر، ایکس ناظم کھوکھا، ضلع جہلم دی ٹیم، پراپر ٹیم آ گئی ہے، قائم ہو، اچھے، ٹھیک ہے۔ شاباش جہلم والے، شاباش۔ چوہدری مہدی خان سائی صاحب، نواں لوک باگڑیاں والا، سائی ٹینٹ پیکنگ کلب آف ٹپیالہ سائیاں۔ ایہہ وی آؤٹ، ٹیم نمبر 4۔ ویل ڈن، 1122، خصوصی تعاون چوہدری عمران عدالت مہر صاحب زندہ باد، حال مقیم ناروے، چوہدری سجاد احمد نمبردار صاحب دے اچھے دوڑن تے مبلغ 500 روپے انعام۔ بہت شکریہ۔ چوہدری شعیب شہزاد مہر، ممبر صاحب آف کوٹلہ بھلوت، چوہدری سجاد نمبردار صاحب دی کامیابی تے 500 روپے انعام، گجر سٹار کلب دی چوتھی ٹیم۔ جی ٹھیک ہے جی۔ انعامات سنگل نیزہ بازی نے، رائل کلب دے سوار امیر علی عمرانہ فرسٹ پوزیشن، شاہین کلب دے چوہدری اختر محمود گجر سیکنڈ پوزیشن، محمدی حیدری حسینیہ کلب دے چوہدری نذیر گجر صاحب دے کلب دے سوار the third position, ملک صدام وٹو، اور دو سوار سپیشل انعام واسطے حافظ عثمان خادم اور چوہدری مبشر ڈھو۔ چوتھا پنجواں نمبر، ایہہ وی نیڑے رہون، ایہناں دے نمبر چار۔ ایہہ ہے جیہڑی چوتھی پنجویں پوزیشن بذریعہ قرعہ اندازی۔ ایہہ قرعہ اندازی لگ گئی ہے صاحب جی، قرعہ اندازی۔ جی، کلب نمبر 3 مکمل۔ الغنی نیزہ باز کلب آف چک پیرانہ، تحصیل کھاریاں، ضلع گجرات۔ حاجی شیخ کامران نسیم صاحب، ڈائریکٹر الغنی پیٹرولیم، ماشاءاللہ، گھوڑا عطائے شہزادہ علی اکبر، حاجی نادر حسین کھٹانہ، پلی چک لالہ موسیٰ، گھوڑا فخر مغلیال، ملک حق نواز کھوکھر، دربار موجے دریا جھنگ، گھوڑا عطائے پنج تن، راجہ ظہیر احمد صاحب، کوٹ احمد خان بھیرہ میانی، گھوڑا فخر الغنی۔ وقار صدر وکی زندہ باد، وائٹ سٹار، بہت خوب ہے۔ چوہدری راشد منہاس ٹی ایم او صاحب دا ملکیتی گھوڑا، اچھا نکرا جی۔ حاجی شیخ کامران نسیم صاحب، ڈائریکٹر الغنی پیٹرولیم۔ جی حاجی صاحب، جوڑو اور دوڑو۔ سر پلیز۔ آ گئے جی، زندہ باد۔ چوہدری یاسر اقبال گھمن، ویل ڈن، اچھا پلا، ماشاءاللہ۔ حاجی شیخ کامران نسیم صاحب، او کجھ کر ہے۔ ہاں ٹھیک ہے، ایہہ 12 ہو گئے نا جی، 12 نمبر، دوسری کامیابی، دوسری ٹیم، ویل ڈن۔ 11، 22، بچہ لے کے گئے، پتہ نہیں کیندا بچہ جی۔ ملک سلطان محمود کوٹ کوٹ، ضلع راولپنڈی، چوہدری مظہر حسین مہر مغلیال، گھوڑا عطائے علی، ملک آصف محمود کوٹ، ملک اظہر حسین کوٹ کوٹ، ضلع راولپنڈی، گھوڑا سندر۔ چوتھا نہیں، نہیں، غلط ہے۔ نہیں، نہیں، 11 نمبر۔ دوسری ٹیم مغلیال والے آؤ جی۔ فرسٹ کال محکم ججز صاحبان۔ آ گئے جی۔ جی۔ ایہہ وی 12 لکھ لو۔ زندہ باد۔ چوہدری ندیم خادم صاحب، ڈر کوئی نہیں، گھوڑے بھجان والے نوں میں تکدا رہنا، گھوڑا اتوں موڑنا جوڑنا بڑا اوکھا ہوندا ہے۔ اک 5-6 سیکنڈ the time ہونا چاہیدا جی۔ ہو گیا، او لئی جا، توں لئی جا۔ شیخ محمد شفیق صاحب زندہ باد، جنرل منیجر، بہت خوب۔ الغنی کلب دیاں دوواں ٹیماں دی کامیابی تے 500 روپے انعام۔ جی چوہدری مہدی خان سائی، پولیس آفیسر۔ آؤ نا جناب، پولیس والے واسطے قانون اوہی ہے جی۔ آ گئے جی، پولیس والے آئے جی، زندہ باد۔ ویل ڈن چوہدری سجاد احمد نمبردار صاحب، اچھا گھوڑا اللہ تعالیٰ جناب نوں نصیب کرے جی۔ پولیس والے آئے تے خیر خیریت نال وی چلے گئے جی۔ میاں مخدوم ٹینٹ پیکنگ کلب، تحصیل کھاریاں، ضلع گجرات۔ سوار صاحبان، ٹائم دی کمی ہے، چار سواراں دا نام اناؤنس کر رہے ہیں اور کلب دی ہیڈنگ۔ جناب عرفان قصر صاحب، ٹھیک ہو، کٹھیالے والے؟ چوہدری گلزار احمد بھولا شہید، چوہدری یاسر اقبال آف کرنانا، چوہدری صغیر احمد گجر، حاجی محمد، محمد لطیف پہری، بلوچ مخدوم، گھوڑا دل نشین۔ آج دی تقریب دے معزز مہمانان گرامی، چوہدری لال حسین گجر، ایم پی اے شیر جہلم، چوہدری محمد رفیق گجر صاحب، زندہ باد، مغلیال۔ نمبر ہو گیا جی، نمبر ہو گیا جی 10، 10 نمبر جی۔ زندہ باد چوہدری محمد رفیق گجر صاحب آف مغلیال۔ چوہدری مظہر حسین مخلیال، دوواں ٹیماں دی کامیابی تے مبلغ 1000 روپے حوصلہ افزائی۔ میاں اعجاز احمد گجر بھلوٹ مخدوم، گھوڑا غلام حسین، چوہدری عبدالمنان گجر پولا، گھوڑا شہنشاہ، حاجی محمد وارث گجر جلیانی، گھوڑا غلام حسن، محمد قاسم چوہان موسیٰ کٹانہ، گھوڑا مٹھو۔ چوہدری ضیاء محی الدین صاحب، ایم ڈی سکائی ویز، اپنے معزز مہماناں دے نال۔ زندہ باد چوہدری لال حسین گجر، ایم پی اے پنجاب، ضلع جہلم۔ تے نمبر ہو گیا 10۔ ٹائمو ٹائم کل جاؤنے کرنا والے میلہ جی۔ دعوتی پروگرام، ایہہ لو سارے اوتھے ونج وڑو۔ جی، کلب نمبر 4، محمدیہ حیدریہ گجر کلب، چھوکر کلاں، تحصیل کھاریاں، سواران چوہدری افتخار احمد ڈونگا کلانوالا، مہمان سوار چوہدری رضا محی الدین، ایم ڈی سکائی ویز، چیف انتظامیہ۔ پہلی ٹیم حاجی چوہدری فرحت علی گجر چھوکر کلاں، گھوڑا بختاور۔